میں کوئی لمبی چوڑی گفتگو نہیں کرنی، الحمدللہ صرف مبارکباد ہی کافی ہے۔ قاری غلام مصطفیٰ صاحب دا حکم آ میں نا چیز طالب علم حاضر تھی گیا۔ انشاءاللہ مختصر جے وقت ایک بات تساں احباب دے سامنے سمجھا بیان کرنی ہے کہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر تساں تشریف گھن کے آئے ہو۔ سیرت احدے کے کوئن اگر اساں اللہ تعالیٰ دے قرآن دی طرف توجہ کروں تو اللہ رب العالمین دے پاک نبی سیدنا موسیٰ علیہ السلام فرعون ان دے دربار دے اندر جادوگرانے جڑے ویلے رسیاں سٹیاں، اللہ پاک نے حکم دیتا وہی فرمائی پیارے موسیٰ تساں اپنا یہ ڈنڈکا آسا انہاں دے سامنے سٹو۔ او بہت وڈا نانگ اژدہا بن گیا۔ سیدنا موسیٰ علیہ السلام پریشان تھے، اللہ پاک نے فرمایا لا تخف، اے پیارے موسیٰ پریشان نہیں تھی ونا، خوف نہیں کھاونا، ڈرنا نہیں، تساں ہی کو پکڑو سنو ایدوہا سیرتہا الاولا، تساں جو ہی این نانگ کو این اجدہا کو ہاتھ لے سو اساں ای کو این دی پہلی سیرت تے لوٹا دے سو، یعنی این دی پہلی صورت ہے جو او ڈنڈکا ہے، تساں جو ہی کو ہاتھ لے سو اے ڈنڈکا بن ویسی۔ پتہ اے چلیا ای مثال تو کہ کہیں چیز دی اصلی صورت، کہیں چیز دی اصلی حالت اور کیفیت اون چیز دی سیرت ہوندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت، سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مطلب یہ ہے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دی ایک ایک ادا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دی ایک ایک حالت اور کیفیت آپ دی سیرت ہے۔ اساں آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دا تذکرہ کروں، علماء کرام تذکرہ کرن حق ادا نہیں ہو سکتا، لیکن صرف ایک حدیث بخاری شریف دی تساں احباب دے سامنے میں پیش کر کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دا خلاصہ تساں احباب دے سامنے رکھن دا ارادہ رکھتا ہوں۔ خلاصہ تو کو سمجھ آوے سی، آپ دا تعارف تساں احباب کو سمجھ آوے سی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مکے تو مدینے ہجرت کر کے آئے، آپ نے باہر دے بادشاہاں دی طرف خطوط لکھے اسلام دی دعوت واسطے۔ ان خطوط دے وچوں ایک خط نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے روم دے بادشاہ ہرقل دی طرف لکھوایا، اور آپ صلی اللہ علیہ وسلم نے ایک خط سیدنا دہیہ کلبی رضی اللہ تعالی عنہ دے حوالے کیتا، ون روم دے بادشاہ تک کے خط پہنچا۔ جو ہی اندے تک وہ خط پہنچا ان پوچھا کتھوں آئے خط، دسیا گیا ایویں مدینہ پاک دے وچوں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے خط لکھے جنہاں اپنی نبوت اور رسالت دا دعویٰ کیتا ہے۔ ان پوچھا وہ کتھوں دے رہن والے، دسا گیا کہ مکے چ پیدا تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم، اور 53 سال دی زندگی مکے چ گزاری نے، مکے چوں ہجرت کر کے مدینے آ گئے۔ انہوں نے وہ آکھن لگا کہ ای نبی دی سیرت جاننا چاہتے ہو نا، ای نبی دا تعارف پتہ کرنا چاہتے ہو تے مکے والے لوگوں کو پتہ لگ سی۔ مکے والے لوگ بولو ای فوجی بھیجے، فوجی منڈی چائے آواز لائی، سردار ابو سفیان رضی اللہ تعالی عنہ اون وقت ہلے کلمہ کہنا پڑیا، انہاں دی قیادت دے اندر منڈی دے اندر ایک قافلہ مکے وچوں اڑے گیا ہویا ہے، انہاں کو نال گھن گئے، سامنے اپنے دربار وچ قاصد بلائے، آکھن لگا جو میں پوچھاں صحیح صحیح دسنا ہے، او نبی دے بارے صحیح صحیح دسنا ہے۔ ہن کفر دی عدالت ہے، سوال کرن والا کافر ہے، جیندے کولوں سوال تھیندا پے او وقت دے اندر کافر ہے، اور تذکرہ سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت پاک دے۔ سب تو پہلا سوال جو کیتا ہرقل بادشاہ روم نے، سب تو پہلا سوال کیف فیکم نسبہ، تھوڑے نزدیک پیغمبر دا نسب کیسا ہے، خاندان کیسا ہے، او کیسے خاندان ہے؟ سردار ابو سفیان جواب دیوان لگا ہوا فینا ذو نسب، سادے نزدیکی دھرتی دے ہوتے اعلیٰ خاندان والے ہو نبی، اچھے خاندان والے ہو نبی، ہوندہ خاندان بڑا اعلیٰ ہے، اچھا ہے، سونا خاندان ہے۔ یہ پہلا سوال آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت دے بارے ہرقل بادشاہ نے سردار ابو سفیان دے کولوں کیتا، جواب آیا خاندان بڑا اعلیٰ ہے۔
دوجا سوال بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے خاندان دے حوالے نالے اے دس اون خاندان اچ کوئی نبی بھی گزرے یا کہنا؟ سردار ابو سفیان آکھن لگا نہیں این وقت اون خاندان اچ کوئی نبی نہیں گزرا۔ اچھا تریجا سوال ہے میں تساں اگر توجہ کرے سو تے جڑے نبی دا اساں کلمہ پڑھدے ہیں اون نبی دا تعارف تے سارے سامنے آوے سی انشاءاللہ، میری طرف توجہ کرنا۔ تریجا سوال ہے کیا کوئی بادشاہ بھی گزرے ہی خاندان اچ؟ سردار ابو سفیان نے تریجے سوال دا جواب دیتا نہیں این خاندان اچ بادشاہ بھی نہیں گزریا۔ اچھا میرا چوتھا سوال ہے فَأَشْرَافُ النَّاسِ يَتَّبِعُونَهُ أَمْ ضُعَفَاؤُهُمْ؟ این بات دا جواب دے ہوں پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ، ہوں پیغمبر دی اتباع کرن والے لوگ، ہوں پیغمبر دی پیروی کرن والے لوگ، انہاں دی جڑی تعداد ہے وہ زیادہ تر امیر ہیں یا غریب ہیں، غربت دے نال تعلق ہیں یا پیسے والے ہیں؟ سردار ابو سفیان جواب نے من لگا ضعفاؤہم، کمزور لوگ ہیں، غریب لوگ ہیں، دولت دے حوالے دے نال ماڑے لوگ ہیں۔ یہ چار سوال ہو گئے۔ پنجواں سوال ہے اچھا اے جواب دے یزیدون ام ینقصون، انہاں دی تعداد وچ اضافہ پیا تھیندا ہے یا گھٹ دے پین؟ او ود دے پین یا گھٹ دے پین؟ اسلام دی تعداد وچ اضافہ پیا تھیندا ہے یا کم ہوندے پین؟ وہ اکھن لگا بل یزیدہم بل یزیدون، وہ روزانہ دی تعداد دے اندر روزانہ دی بنیاد تے انہاں دی تعداد وچ اضافہ پیا ہوندا ہے۔ محترم سامعین کرام، آخر اسلام دی مسلماناں دی تعداد وچ اضافہ کیوں پیا ہوندا؟ اللہ پاک نے وجہ اپنے قرآن وچ بیان فرمائی ہے۔ اللہ فرمایندا ہے فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك۔ اسلام اور مسلمانوں دی تعداد وچ اضافہ تو پیا تھیندا کیونکہ آپ دل دے بڑے نرم، نبی پاک اخلاق دے بڑے اعلیٰ ہیں۔ اتھوں اے بات بھی سمجھ آئی مرکز مسجداں آباد تھیندیاں تے اخلاق نال، زبان دی سختی دل دی سختی نال مسجداں آباد نہیں تھیندیاں۔ سکا باپ بد اخلاق ہوئے، زبان دا سخت ہوئے، دل دا سخت ہوئے، ان دی اولادوں کمرے چ نہیں باندھی۔ جے امام یا نمازی مسجد والے سخت ہوئے تے نمازی مسجد کیویں وسن؟ اخلاق نال اضافہ تھیندا ہے، اخلاق دے نال دعوت پھیل دی ہے۔ مختصر بات کروں، میرا چھواں سوال ہے اے دس حل یرتد احد منہم، کیا آج تک اون پیغمبر دا کلمہ پڑھن والے صحابہ کرام دی جو تعداد ہے، اون پیغمبر دے ہاتھ دے اتے اتباع کرن والے صحابہ، کیا آج تک کوئی پھرتا نہیں گیا، اسلام کو چھوڑتا نہیں گیا؟ سردار ابو سفیان بحالت کفر دی عدالت جواب دینا پہ لا، آج تک کوئی بھی صحابی سختیاں دے باوجود، پریشانیاں دے باوجود، دکھاں دے باوجود، تکلیفاں دے باوجود ان نبی پاک دا دامن بھی نہیں چھوڑیا، آپ دے ہاتھ دے اتے کیتی ہوئی بیعت بھی نہیں توڑی۔ ایک کافر گواہی دیندے پین، کافر گواہی دیندے پین نبی پاک دے یاراں دے ایمان دی، ایک کافر گواہی دیندے پین اللہ دے پاک پیغمبر دے صحابہ دے ایمان دی۔ تے ہرقل بادشاہ کو آکھن لگا اچھا ایہا گال ہے تا ول سن، او نبی دی نبوت بھی سچی ہے، او نبی دی رسالت دی سچائی دی دلیل ہے صحابہ دا ایمان تے پکا راون۔ اتھو علماء کرام نے، سادے اساتذہ کرام نے جو سا کو سبق سکھائے وہ اے ہے کہ نبی پاک دے صحابہ کرام دے ایمان دا دفاع نبی پاک دی نبوت و رسالت دا دفاع ہے، اور آپ دے صحابہ کرام دے ایمان دے اتے شک نبی پاک دی نبوت و رسالت تے شک ہے۔ اے 6 باتاں تھی گیاں۔ 7واں سوال سردار ابو سفیان دے کول، ہرقل بادشاہ توجہ میری طرف، 7واں سوال ایک کرن لگا کیا زندگی اندر کہیں موڑتے ہوں پیغمبر کو جھوٹ بولنے میں ڈٹھے یا کہنا؟ جواب دیتا زندگی اچ پوری زندگی اچ بچپن، خوشی، غمی، جوانی، کاروبار، گھر بار، کہیں بھی معاملے دے اندر محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو ساں جھوٹ بولنے کہنے ڈٹھا۔ 8واں سوال ہے کیا کہیں جگہ تے وعدہ خلافی بھی کیتی ہے؟
جواب نفی چاہے نہیں ہوں، پیغمبر نے کہیں موڑتے وعدہ خلافی نہیں کی تھی۔ نواں سوال ہے میں کو یہ جواب دے کیا کہیں موڑ دے اتے توڑے نال جنگ شنگ معاملات وہ کہ جی جنگ تھی ہے، کہیں وہ جت گئے کہیں اساں جت گئے۔ ڈاواں اور آخری سوال اور جو تساں احباب تک میں سبق پہنچاون جانا، ڈاواں سوال کرن لگا ماذا یامرکم اے سردار ابو سفیان، او پیغمبر دیا حدیثاں سنا، او نبی دے فرمان سنا، او پیغمبر دیا حدیثاں تے احکامات تے حکم بیان کر۔ ایک کافر کلوں تے کافر مطالبہ پیا کریں وے، آج مسلمانہ کو نبی پاک دیا حدیثاں کھو، آدھے میں کوئی شرم آن دیئے نبی پاک دیا حدیثاں سنن لگو، آدھے یار میں کو تا کوئی حدیث نہیں آن دی۔ سردار ابو سفیان کفر دی حالت دے اندر نبی پاک دیا کئی حدیثاں سنائیں، آکھن لگے یقول عبداللہ وحدہ ولا تشرکو بھی شیئا واترکو ما یقول آباؤکم۔ اور پیغمبر حکم دے میں کہ اللہ دی عبادت کرنی ہے، اللہ دی ذات دے نال کہیں کوئی شریک نہیں ٹھہراونا، اللہ تے ہوں دے رسول دی بات دے خلاف جو بھی پیوڈا دے دا حکم ہوئے، جو بھی پیوڈا دے دا طریقہ ہوئے او کو تسلیم نہیں کرنا۔ وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ او پیغمبر نماز دا حکم دیندے، وَالصِّدْقِ او پیغمبر سچائی دا حکم دیندے، وَالْعَفَافَ او پیغمبر پرہیزگاری دا حکم دیندے، وَالصِّلَةَ او پیغمبر صلہ رحمی دا حکم دیندے، دھکے مارن والیاں کو سینے نال لیندے، مندے کڈھن والیاں کو دعائیں دیندے، پتھر مارن والیاں کو دعائیں دیندے۔ جڑے ویلے سردار ابو سفیان نے اے سیرت بیان کی تھی نا نبی پاک دی، اگلا جواب سنو میں پیغام دیواں اور اپنی بات مکاواں۔ جڑے ویلے اے سیرت اے صفات نبی پاک دیاں بیان کی تھی نا، ہرقل بادشاہ روم دا بادشاہ کھن لگا اگر ایویں ہی ہے اون نبی دی سیرت ول سن گن جس جگہ تے اج میں بیٹھا ہویا ایک وقت آون والے ہی جگہ تے بھی اون پیغمبر دی بادشاہی اور حکومت ہو سی۔ بل ایک وقت آیا جنہ صحابہ کرام دے پیریں چ پاون کو جتی تے نہیں ہوندی، جنہ صحابہ کرام دے کپڑے دے اوتے کئی ٹاکیاں لگیا ہوندیاں ہوندیاں، انہاں اون وقت دی سپر پاور قوت روم کو گرا کے، روم دی حکومت کو گرا کے اسلام دا جھنڈا لہرایا۔ کیڑی بات سمجھ آئیے، جیڑا بندہ اپنی سیرت اویں چا بناوے جویں نبی پاک نے زندگی گزاری ہے، جیڑا بندہ اپنے آپ کو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے تابع چا کرے، اللہ دنیا چ بھی کامیاب فرما دے سی، اللہ آخرت چ بھی کامیاب فرما دے سی۔ نہ دنیا چوں دی کنڈ لگ سکتی ہے نہ آخرت چوں دی کنڈ لگ سکتی ہے۔ اللہ پاک کو دعا کرنے ہیں اللہ پاک کی مرکز دیاں رونقاں دوبارہ کر دے وے، اللہ معاونین دی محنت کوشش کاوش قبول و منظور فرماوے، جو سنیا سنائے اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔